اب دعا کے لیے حضرت مولانا حافظ عبد الرزاق صاحب، اور آج آپ کو پتہ چل گیا ہوگا ہمارے فیصل آباد کے ممتاز عالم دین مولانا عبد الرحمان صاحب فاضل دیوبندی، وہ انتقال کر گئے تھے، ختم نبوت کے وہ ہیرو تھے، ان کے لیے ذرا دعائیں مغفرت بھی فرمائیں۔ الحمدللہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی، اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى، ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار، ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب، یا حلیم یا کریم اللہم اشف مرضانا ومرضى المسلمین، یا رب العالمین ساری روحانی جسمانی بیماریاں دور فرما دے، یا اللہ جنہیں بھی مسلمان بھائی بہن بچے بیمار نے اللہ انہیں شفائے کاملہ عاجلہ نصیب فرما، یا اللہ بے اولادیاں نیک اولاد نصیب فرما دے، یا اللہ اولادوں والے دی اولادوں نیک بنا دے، یا اللہ جڑے دنیا تو ٹر گئے اللہ تیرے حضور دے اندر پہنچ گئے اگر گناہگار سنت معاف فرما دے، اللہ معاف فرما کے انہاں دیاں قبراں جنت دا باغ بنا دے، اللہ جڑے تیرے بندے تیرے حضور دے اندر پہنچ چکے اگر نیک سنت جنت الفردوس دے اندر درجات بلند فرما، اگر گناہگار سنت اللہ معاف فرما دے، معاف فرما کے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا دے، یا الہ العالمین سارے جن بزرگاں دی فوت ہو چکے ہیں انہوں جنت الفردوس نصیب فرما، جنہیں علماء حق تیرے حضور دے اندر پہنچ چکے اللہ انہوں دیاں قبراں جنت دے باغ بنا دے، یا اللہ تیرے بندیاں دی برکت نال اللہ ساڈے تک تیری توحید پہنچی، تیرے پیغمبر دی رسالت پہنچی، اللہ انہوں دیاں قبراں جنت دے باغ بنا دے، مولانا عبداللہ صاحب رحم فرما، مولانا رفیق رحمت اللہ علیہ رحم فرما، یا اللہ جنہیں بھی علماء حق فوت ہو چکے انہاں دیاں قبراں نور نال منور فرما دے، یا اللہ اسی طرح میرے بچے دیاں بھی کوتاہیاں معاف فرما کے اللہ انہوں جنت الفردوس نصیب فرما، اللہ میری نجات دا ذریعہ بنا دے، یا اللہ جنہاں دے عزیز و قارب تیرے حضور دے اندر پہنچ چکے اللہ انہوں صبر جمیل نصیب فرما، یا اللہ تیرے بندیاں نے جو کچھ سنایا اللہ انہاں دا سن سنانا قبول فرما لے، اللہ حضرت دی زندگی دے اندر برکت نصیب فرما، یا اللہ مولانا دی زندگی دے اندر برکت نصیب فرما، یا اللہ انہاں دی صحت دے اندر برکت نصیب فرما، یا اللہ اس واسطے فرما کریا کریا بستی بستی تیرے قرآن دا نور پھیلاؤں، اللہ تیرے پیغمبر دے فرمان سنان، اسی طرح اللہ اے تبلیغ الاسلام والے نوجوان ساتھی جنہیں اہتمام دے نال پیار دے نال محبت دے نال اللہ اہتمام کر رہے ہیں، اللہ انہاں جواناں دیاں جوانیاں دے اندر برکت نصیب فرما دے، اللہ میں گناہگار بندہ تیرے حضور دے اندر التجا کرنا ہے، اللہ میرے نا ساتھیاں دی زندگی دے اندر برکت نصیب فرما، اللہ انہاں دیاں کوششاں محنتاں قبول فرما لے،
اللہ اے جڑے پن والے ساتھیاں نے اہتمام انتظام کیتا اللہ انہاں ساتھیاں دا انتظام اہتمام قبول فرما یا اللہ جڑیاں میریاں بہناں نے پیار محبت نال اس کار خیر دے اندر صالحہ تبلیغ دے اندر اللہ انہاں دیاں محنتاں قبول فرما لے اللہ دور دراز تو تر کے اللہ تیرے بندے بڑھاپے دے اندر جوانی دے اندر اللہ معصوم بچے تیرا قرآن سنوا سے آئے اللہ شیخ القرآن دا اللہ شیخ القرآن دی زبان جو تیرا قرآن سنوا سے آئے اللہ انہاں ساتھیوں دا آنا قبول فرما لے اللہ آخری وقت اللہ ہاں اے رات دا آخری وقت مقبولیت دا وقت اللہ جیڑیاں عرضاں کیتیاں نے قبول فرما لے اللہ انہاں بزرگاں دا آنا قبول فرما اللہ انہاں ساتھیاں دا آنا قبول فرما اللہ اے پنڈ والیاں دا اہتمام کرنا منظور فرما اللہ اگے بھی انہاں اہتمام انتظام دی توفیق عطا فرما رکھی اللہ اے ساتھی جنہاں بیان فرمایا انہاں دا بیان کرنا قبول و منظور فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم اللہ جیڑیاں عرضاں کیتیاں نے قبول فرما لے جیڑیاں نہیں کر سکے تیرے ارادے دے اندر ساڈے حق دے اندر بہتر بھی پوریاں فرما ساڈا عقیدہ تیرے بغیر ساڈیاں سنن والا کوئی نہ تیرے بغیر ساڈے حالاں نوں جانن والا بھی کوئی نہ سنے تے تو سنے ساڈے حالاں نوں جانے تے تو جانے اس واسطے مولا تیرے حضور دے اندر ہاتھ پلا کے دیکھ لارزاں کرنے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ حبیبہ محمد وآلہ وصحابہ وآل بیتہ وزواجہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین